اردو بولن والیے کڑیے، توں کی جانے وارث شاہ دی ہیر کہانی۔ بلھے شاہ دے پیر دے گھنگرو، شاہ حسین دی سچل کافی، آدم زاد دی پہلی معافی۔ تے اردو بولن والیے کڑیے، توں کی جانے چلدے کھوہ دیاں وگدیاں ٹنڈاں، کھیتاں وچ کھلوتے بنے، اوس فجر دی بانگ ڈگر دی۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے بگی اکھ دا کالا سرما، صندل بانہہ وچ نچدا کنگن، نک دی نتھلی، سر وچ وجدی پیار دی ونجھلی۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے فجراں دے وچ رڑکی لسی، لسی دے وچ تردا مکھن، شکر دوپہری بھکھدی روٹی، امب دی پھاڑی وچ تندور دے بھنیا بینگن، گڑ گڑ کردا شام دا حقہ، ویہڑے دے وچ گڑدا نلکا، ہجر وچھوڑے کتدا چرخہ۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے سوہنے دیس پنجاب دے ہاسے، توشہ، مشری، کھنڈ، پتاسے، روندی اکھ دے مہنگے اتھرو، بےبے جی دے ڈھیر دلاسے۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے پہلے پیار دی پہلی واہڈی، چیتر دے وچ ہسدیاں رتاں، ڈھولک دی اک تھاپ دے اتے رنگ برنگیاں نچدیاں گتاں۔ توں کی جانے کئی درانتی تانبے ورگی کنک دے سٹے، پچھلے سال دے کیتے وعدے ایس وساکھی پورے کیتے۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے لکن مٹی، شکر بھجی، وانجو واہنا، گچی، بنٹے، انٹ تے پلا، باندر قلعہ۔ توں کی جانے لاٹو پاپے، لیڑیاں اتے وجدے تھاپے، جنتاں ورگے بڈھے ماپے۔ تے توں کی جانے کوک لش پاکی، جمعے رات آئی اے، جیہڑا اگڑ پچھڑ ویکھے اوہدی شامت آئی اے۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے لیل پور نوں جاندا رستہ، نال مرنڈے بھریا بستہ۔ توں کی جانے امرتسر دا روپ سروپ، قد سرو دا، نین نشیلے، چندی گڑھ دے رنگ رنگیلے۔ توں کی جانے کھیتاں دے وچ ٹردا نالہ، دوروں ہسدا شہر پٹیالہ۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے امرتسر دیاں پاپڑ وڑیاں، شہر جلندھر، عشق کتاباں، پھیل رہیا ہے وانگ گلاباں۔ توں کی جانے شہر بٹھنڈہ، شہر لاہور دے برج منارے، بھکھدی اکھ دے اتھرو کھارے، سرخ انگارے۔ توں کی جانے شہر پٹیالہ، کرماں والا، دیسی جتی، پیر دا کھسا، رنگلا نالہ۔ اردو بولن والیے کڑیے، توں کی جانے دیس پنجاب دے سر دی پگڑی اج وی تگڑی۔ ہائے ہائے ہائے۔ تے اردو بولن والیے کڑیے، توں کی جانے شہر قصور دی رنگلی جتی، پچھے نسدی جنگلی کتی، جان کسوتی۔ توں کی جانے جھنگ دی چوڑی مست پراندا، شہر ملتان دا کنگن حلوہ۔ توں کی جانے بوندی پارے فاضلکے دے توشے، کوٹ کپور دا ڈھوڈا، صندل رکھ دا چھوڈا، بھین بھرا دا موڈھا۔ ہائے ہائے ہائے، بہت خوب سر۔ سر، بہت شکریہ، بہت شکریہ سر۔ سر، thank you. کیا بات ہے، اللہ تعالیٰ سلامت رکھے۔